السلام علیکم. سنا ایف ایم کشمیر نیٹورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. مقبوضہ کشمیر وچ 22 اپریل کو پہلگام وچ فالس فلیگ آپریشن تو بعد بھارتی فورسز دے اہلکاراں سن بڑے پیمانے تا کارروائیاں جاری رکھتے ویلے 2500 تو زائد کشمیریاں کو گرفتار کر کے ہے. ہندوتوا انتہا پسنداں دے بڑھتے ہوئے حملوں کے بعد کم از کم 16 کشمیری تاجر بھارتی ریاست اتراکھنڈ چھوڑنے تا مجبور. کل جماعتی حریت کانفرنس دے سینئر رہنما میر وائز عمر فاروق سن بھارت اور مقبوضہ جموں و کشمیر وچ کشمیریاں تا ہونے والے حملیاں کو اجتماعی سزا قرار دینے ویلے انہاں دی مذمت کیتی ہے. پی ڈی پی سربراہ محبوبہ مفتی سن آکھیا ہے کہ پہلگام واقعے تو بعد انہاں کو بھارت وچ مقیم کشمیری طلباء دی طرفوں مسلسل پریشان کن کالاں موصول ہو رہی ہیں. آزاد جموں کشمیر قانون ساز اسمبلی دا اجلاس اس وقت تک جاری رہے گا جب تک حالات معمول تا نہیں آندے. وزیر اعظم آزاد کشمیر چودھری انوار الحق دا آزاد کشمیر اسمبلی تو خطاب. ہن خبراں تفصیل دے نال. غیر قانونی طور پر بھارت دے زیر قبضہ جموں و کشمیر وچ 22 اپریل کو پہلگام وچ فالس فلیگ آپریشن تو بعد بھارتی فورسز دے اہلکاراں سن بڑے پیمانے تا کارروائیاں جاریاں رکھتے ویلے 2500 تو زائد کشمیری شہریاں کو گرفتار کیتا ہے. اس وقت ہن تو 2 درجن تو زائد خاندانوں دے مکانات کو مسمار کیتا جا چکا ہے جس کا ریاست کا کوئی تعلق نہیں ہے. یہ ظالمانہ کارروائیاں خوف و دہشت دا ماحول قائم اور اجتماعی سزا دے کر کشمیریاں دی مزاحمت کو کچلنے وچ ناکامی تو بعد بھارت دی بڑھتی ہوئی بہوکلاہٹ دی عکاسی کر دی ہے. تشدد اور غیر قانونی نظر بندیاں دی مودی حکومت دی منظم کارروائیاں دے باوجود کشمیری عوام آزادی اور حق خود ارادیت دے اپنے مطالبے تا قائم ہیں. ہندو انتہا پسنداں دے بڑھتے ہوئے حملے تو بعد کم از کم 16 کشمیری تاجر بھارتی ریاست اتراکھنڈ چھوڑنے تا مجبور ہو گئے ہیں. ریاست وچ بجرنگ دل دے گنڈوں دے حملے تو کم از کم 2 کشمیری شال دے تاجر زخمی ہوئے ہیں. متاثرین کا آکھنا ہے کہ پولیس نے انہاں کو تحفظ فراہم کرنے تو انکار کیتا اور انہاں کو اپنے تحفظ واسطے ریاست چھوڑنے دا مشورہ دیتا. کل جماعتی حریت کانفرنس دے سینئر رہنما میر وائز عمر فاروق سن بھارت اور مقبوضہ جموں و کشمیر وچ کشمیریاں تا ہونے والے حملیاں دی کو اجتماعی سزا قرار دیندے ویلے انہاں دی مذمت کیتی ہے. سوشل میڈیا پلیٹ فارم ایکس تا ایک پوسٹ وچ انہاں سن آکھیا کہ کشمیر وچ بڑے پیمانے تک گرفتاریاں گھراں دی مسماری اور کریک ڈاؤن تو بعد ہن بھارت وچ کشمیری طلباء اور تاجراں تا حملے کیتے جا رہے ہیں اور انہاں کو واپس کشمیر جانے تا مجبور کیتا جا رہا ہے. میر وائز اور کشمیری تاجراں اور طلباء تا حملیاں کو کشمیر کو نشانہ بنانے دی مہم دا حصہ قرار دیتا ہے. پی ڈی پی دی سربراہ محبوبہ مفتی سن آکھیا ہے کہ پہلگام واقعے تو بعد انہاں کو بھارت وچ مقیم کشمیری طلباء دی طرفوں مسلسل پریشان کن کالاں موصول ہو رہی ہیں. انہاں سن پاکستان دے بارے وچ فاروق عبداللہ دے بدلتے ہوئے موقف دا تنقید کیتی اور اس موقع پرستی کو قرار دیتا جس تو قیادت وچ عوام دا اعتماد ختم ہو رہا ہے. وزیر اعظم آزاد حکومت ریاست جموں و کشمیر چودھری انوار الحق سن آکھیا ہے کہ موجودہ صورتحال وچ تمام سیاسی اختلافات کو بالائے طاق رکھتے ویلے متحد و متفق ہو کر آگے بڑھنے کی ضرورت ہے. موجودہ حالات کسی بھی صورتحال کا مقابلہ کرنے واسطے تیار رہنا ہو سی. آزاد جموں کشمیر قانون ساز اسمبلی دا اجلاس اس وقت تک جاری رہسی جب تک حالات معمول تا نہیں آندے. قانون ساز اسمبلی دے اجلاس کے دوران اظہار خیال کرتے ویلے انہاں سن آکھیا کہ تحریک آزادی کشمیر حکومت دی اولین ترجیح ہے. پاکستان دی سلامتی اور استحکام واسطے ہر وقت تیار ہاں. اس دے نال اج دیاں خبراں ختم ہوئیاں. اسا کو دیو اجازت. اللہ نگہبان. مزید خبراں سے جڑے رہو. سنو ایف ایم کشمیر نیٹورک تو.